دلی دعائے اللہ تعالیٰ سارا تھوڑا ملبہ ہونا قبول فرماوے۔ جنہ دوستہ نے جناب شہنشاہ ولایت حیدر قرار شیر خدا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے ذکر خیر دی محفل دا انعقاد کیتا ہے۔ جتنے دوستہ نے شرکت کیتی ہے دلی دعائے اللہ تعالیٰ سارا نو جزائے خیر نال مالا مال فرماوے۔ اساں تساں الحمدللہ ایک نسبت دے تحت جمع ہیں اور یہ سعادت بھی خدا قسمت نال عطا فرمائندا ہے اور ایک کامل مومن دی علامت ہے کہ بحمدہ تعالیٰ محبوب علیہ السلام دی ہر نسبت دا حیا بھی ہوندا ہے تے ہر نسبت دا وفا بھی ہوندی ہے۔ میرے پاک محبوب علیہ السلام دے غلام نے اپنی سرائکی زبان دے اندر گفتگو کی اور فرمایا صحیح سمت سنجان کے رستہ گین بے سمت سفر کہیں کم دا نہیں۔ بندہ رستہ ٹورے تا سیدھا رستہ ٹورے، صحیح سمت سنجان کے رستہ گین بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جائیں گھر وچ ذکر نبی دا نہیں ہووے جائیں دا گھر کہیں کم دا نہیں، اور جائیں دل وچ ہوب نہیں پنج تن دی۔ بڑا کمال دا جملہ ہے، اگر اتنا تو میرے نال محبت نال علیہ سو تو انشاءاللہ لطف دو بالا تھی سی۔ فرمایا جائیں دل وچ ہوب نہیں پنج تن دی، میرا ویر خدا دا فیصلہ ہے او جیندہ جسم جہنمی ہے ونجے کعبے مر کہیں کم دا نہیں۔ پنج تن پاک دی محبت، محبوب علیہ السلام دی آل دی محبت اور مصطفیٰ جان رحمت علیہ السلام دی ذریت دی محبت، محبوب دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے خاندان دی محبت۔ یار بلا ایوی تھی سکتا ہے کہ دنیا کائنات دے بھی صداوے مسلمان تے ہووے ہوں دے دل دے وچ محبوب علیہ السلام دی آل دے نال بوز تے جفا۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرمایا اے محبوب علیہ السلام دی آل تھوڑی شان تے تھوڑا مرتبہ اس تو وقت کے کوئی کیا بیان کرے جو غلام جب تک نماز دے وچ تھوڑی ذات تے درود نہ پڑھے خدا تو دی نماز کو بھی قبول نہیں فرمائندہ۔ اس وجہ واسطے آج اساں تساں جناب حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہ الکریم دے ذکر خیر دے حوالے نال جمع تھے ہیں جلے تیرے میرے پاک محبوب علیہ السلام دے لخت جگر دا انتقال تھیا۔ کچھ لوگاں نے تانا دیتا، محبوب علیہ السلام دی ذات اعتراض کیتا، انہاں آکا بھی معاذ اللہ این نبی دا سلسلہ نسب اتھائی مک گئے، این نبی دا سلسلہ نسب اتھائی ختم تھی گئے، کیونکہ ہر بندہ جان دے بھئی اولاد ہمیشہ پتروں کو ٹردی ہوندی ہے۔ انہوں نے آکھا این نبی دا سلسلہ نسب مک گئے، رک گئے، ختم تھی گئے۔ جنہوں نے بدبختہ نے جملہ بولا چہرے سے میرے پاک محبوب علیہ السلام نے ایڈا خوبصورت جواب ارشاد فرمایا کہ آج تک مومن دی جان ہے میرے محبوب علیہ السلام دا فرمان۔ سرکار نے فرمایا ان اللہ تعالی جعل ذریت کل نبی فی صلبہ وجعل ذریتی فی صلب علی رضی اللہ تعالی عنہ۔ محبوب علیہ السلام فرمایا زمانے دا دستور ہے، قانون خدا بندی ہے جو اولاد ہمیشہ پتروں کو ٹردی ہوندی ہے، لیکن چلے میرے پاک محبوب فرمائے ان اللہ تعالی جعل ذریت کل نبی فی صلبہ، فرمایا ہر نبی دی ذریت خدا نے وہ دی صلبہ چ رکھی ہے، وجعل ذریتی فی صلب علی، فرمایا خدا نے قانون قدرت تبدیل فرمائے، میں محمد مصطفیٰ دی نسبت اور میں محمد مصطفیٰ دے نسب کو خدا نے علی المرتضیٰ دے پشت اس وجہ واسطے اساں ہر مقام تے جملہ آدھے رہندے ہیں اور بحمدہ تعالیٰ بڑے ناز تے بڑے فخر نال آدھے رہندے ہیں کہ جناب علی المرتضیٰ دی جلے گال آوے علی دے قدم قبولیت ہے، جناب حضرت علی المرتضیٰ دا مقام تے مرتبہ علی دے قدم قبولیت ہے، علی عبادت دی شان بن دے، علی زمانے دی زیب و زینت، علی شریعت دی شان بن دے، علی دا منکر خدا دا ویری، خدا دا ویری شیطان بن دے، علی جا سمٹے تبے دا نقطہ، علی جا کھل رہے قرآن بن دے۔ جناب حضرت علی المرتضیٰ، جناب حضرت علی المرتضیٰ دی ولادت آپ کو خدا نے مقام عطا فرمایا، میرے رب نے شان عطا فرمائی، میرے خالق کائنات نے عزت عطا فرمائی، میرے رب نے عظمت عطا فرمائی کہ جناب حضرت علی المرتضیٰ دی ولادت باسعادت خدا دے کعبے دے اندر تھئی۔ حضرت فاطمہ بنت اسد آپ فرمینین میں کعبے دا طواف کریں دی ودی ہم
अचानक मेरे को दर्द ज़ह शुरू थे, जी में दर्द ज़ह शुरू थे, मैं अज भी मुताला कीता है हज़रत फ़ातिमा बिन्त असद फरमानी है, जी में दर्द ज़ह शुरू थे ना, मेरे दिल ख्याल आए भाई जम्मे गफ़ीर है, लोग काफ़ी तादाद तवाफ़ करेंगे पैन, काफ़ी मर्दन, मैं हिक औरत दर्द ज़ह शुरू थी गए, मेरे बच्चे की विलादत की में थी सी। जनाब फ़ातिमा बिन्त असद फरमानी है, मैं मुस्तफ़ा जान रहमत अलैहिस्सलाम की तरफों मशवरा चन महबूब अलैहिस्सलाम फरमाया भैया फ़ातिमा बिन्त असद काबे की दीवार दी टेक घिन। हज़रत फ़ातिमा बिन्त असद फरमानी है, ज़माने दे लोगों अल्लाह दी कसम में काबे की टेक घिटी है, बस मैं में टेक वाले पासे इशारा किया है, न जाने जो क्या राज है कुदरत हा, काबे की कंध फटी है, मैं कोई इशारा था फ़ातिमा काबे के अंदर वन खुदा तक बचड़ा था फरमा छोड़े से। इस वजह वास्ते नबी दो आलम नूर मुजस्सिम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो अंदाज़ा करो, मेरे पाक महबूब अलैहिस्सलाम दे गुलामा फरमाया भाई अगर रब चाहे हा, रब कादिर है, रब करीम है, अगर मेरा मालिक चाहे हा काबे का दरवाजा भी खुल सकता हा, अगर मेरा मालिक चाहे हा काबे के दरवाजे का अगर ताला होवे हा वो भी टूट सकता हा, क्योंकि ये तो खुदा की कुदरत जगू कोई बईद नहीं। मेरा मालिक मेरा कादिर है, जिले चाहे दरवाजे खुल वजन, जिले चाहे दीवार शक्ति वजन। गाल बड़ी कमाल दी और बड़े कमाल का जुमला फरमाया, कोई वली गाल ना आई जर लहावन खुदा को सवाल है जो काबे दी कंध क्यों फटाइए। रब ताला चाहे दरवाजा खुल सकता, लेकिन सवाल चाहिए जहने चाहता है ना जो खुदा ने काबे दी दीवार क्यों शक की थी। मेरे पाक महबूब दे गुलामा फरमाया अगर तारीख इंसानी उठावे चाहे को कई दास्ताना मिल सन, जिले जनाब हजरत यूसुफ अलैहिस्सलाम को अजीज़े मिस्र दी बीवी जुलेखा महल दे अंदर घिन के गई, उनका महल दे उत्ते महल, महल दे उत्ते महल, 7 महलों दे विचों घिन के जिले 7वें महल तक गई है, सारे महलों के दरवाजे बंद हैं, हर महल के दरवाजे के उत्ते ताला लगता गए। जिले 7वें अंदरूनी महल जुलेखा पहुंची है, अपने बुतों के उत्ते कपड़ा पावन लग गई है। जनाब यूसुफ अलैहिस्सलाम ने पूछा जुलेखा क्या करें नहीं, आखन लग पई मेरे खुदा हैं, इन्हां च पर्दा पहनी आ, इन्हां च कपड़ा पहनी आ, ताकि जो अगू में कम करना मेरा खुदा ना देखे। जनाब यूसुफ तरफे फरमाया जुलेखा चैदा तो रब ओए जो कपड़ा पावे नहीं देता, पर मैं वो पाक दामन यूसुफ हां, मैं जितना भी हुआ मेरा खालिक के कायनात में को दे दे। जुलेखा क्या करें नहीं, अल्लाह अकबर। मेरे महबूब अलैहिस्सलाम ने गुलामा फरमाया हुण दुनिया कायनात दे विच छोटे छोटे दिलो दिमाग दे मालिक लोग, छोटी छोटी तालीम दे मालिक लोग न जाने कितना हमला करवाएं। मेरे पाक महबूब दे गुलामा फरमाए जनाब हजरत यूसुफ अलैहिस्सलाम दे अखां विचों आंसू जारी थी गए, 7वें महल दे अंदर बंद हैं। इवें जेड़ा 7वें महल दा रोशनदान हा जनाब यूसुफ अलैहिस्सलाम ने इवें निगाह नबूवत जो दौड़ाई, सिलसिला मिलदा मिलदा निस्बत मिलदी मिलदी हजरत याकूब अलैहिस्सलाम सामने छाए चाहे उछाई कलाम थिया। जनाब याकूब ने फरमाया बेटा यूसुफ जोड़ना तेरा काम में, हर महल का दरवाजा खोल देना खालिक के कायनात का काम में। फरमाया जनाब हजरत यूसुफ अलैहिस्सलाम बसी में जोड़न पहले महल का दरवाजा टूटा, ताला टूटा, जनाब यूसुफ बहरान, दूसरे महल का ताला टूटा, जनाब यूसुफ बहरान, तीसरे महल का ताला टूटा, जनाब यूसुफ बहरान, चौथे महल का ताला टूटा, जनाब यूसुफ बहरान, 5वें महल का दरवाजा टूटा, जनाब यूसुफ बहरान, अल मुख्तसर जिले 7वें महल का ताला खुला है, जनाब यूसुफ बहरान। अजीज़ मिस्र सामने हा, अजीज़ मिस्र की घर वाली आती आया, अजीज़ मिस्र तेरी घर वाली नाल अगर कोई बदजनसी का इरादा करेंदा होवे तू क्या सजा दे से। अजीज़ मिस्र जनाब यूसुफ वाले पासे मुतवज्जह थिया ते आखन लग पिया हैं यूसुफ जितना निमका खरीदी नहीं वे करे। जनाब यूसुफ अलैहिस्सलाम बोले फरमाया अल्लाह दी कसम तू तो ये हद है, अस तो ओ खुदा दे बंदे हैं जो हर कह दी हर अमानत दे विच खयानत नहीं कर सकते, अस तो अमानत नाल वफा करने वाले लोग हैं। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, नारे हैदरी। जनाब हजरत यूसुफ अलैहिस्सलाम 7 ताले टुटे, 7 तालों के बाहर आन, जिले आन के सामने आन। हुण अजीज़ मिस्र ने कलाम किया आ यूसुफ क्या इवें थे जेड़े उनके वजीर मुशीर खड़े हैं अजीज़ मिस्र दे सारे गवाही देवन लग पे, जिवें मौजूदा दौर दे विच झूठियां गवाहियां वास्ते लोग तैयार होने, पूरे दे पूरे लोगों ने गवाही दी। उन्हें कहा है अजीज़ मिस्र लगता हालात को इवें है
جو جناب یوسف تے شباب بھی ہے، جناب یوسف تے حسن بھی ہے، 7 محلہ دے اندر بد بھی ہاں چکلے بھی ہاں، جیویں زلیخا جیویں جیو ہو سی جناب حضرت یوسف علیہ السلام دے اکھاں وچ آنسو آئے اور میں عالم تخیل دی سہی گل کراں جلو دماغ دے وچ ایک گفتگو جاری تھیندی ہے کہ 7 محلہ چوں باہر آ گیا لیکن نہ جانے ہن کیا معاملہ بندا ہے جیڑا عزیز مصر دی گھر والی نے بچہ چھایا ہویا ہا او بچہ سامنے ہا جناب یوسف علیہ السلام نے اکھ ملائیے جلے کلام کھچے ہن عزیز مصر آ تیرا کوئی گواہ جناب یوسف علیہ السلام نے اشارہ کیتا تے فرمایا میرا یہ بچہ گواہ ہے عزیز مصر بولا اوں کہ بچہ تا غائب بھائی بچہ تا موقع تے موجود کو نہیں تیری گواہی کیویں دے سی عزیز مصر کو جناب یوسف علیہ السلام نے جواب دتا فرمایا تیرے بھی سینکڑوں دی تعداد وچ تا بن نٹھے گواہی پے دین اگر ایک بچہ میری گواہی دے سی چا بغیر زبان دے تو وہ بھی تک تسلیم کرنی پائے ویسی ہن جناب حضرت یوسف علیہ السلام نے نگاہ نال نگاہ ملائیے میرے محبوب علیہ السلام دے غلامہ فرمائے لازمی تا نہیں جو کلام زبان نال ہوے لازمی تا نہیں جو علامنا پوے لازمی تا نہیں جو حد دا اشارہ کرنا پوے فرمایا اگر نسبتاں پکیاں ہومن کمال پکے ہومن خدا دے خاص بندے ہومن تو کوئی گال نہیں ہو زبان دے محتاج بھی نہیں ہوندے او حد دے اشارے دے بھی محتاج نہیں ہوندے انہاں نو نظر کھولنی پوندی ہے اکھ چاوڑی پوندی ہے پیچھے بے زبان بھی انہاں دی پاکی دیاں گواہیاں دے چھوڑے نے جناب یوسف علیہ السلام نے ہی میں بچے دی آگ کے چاک پائیے بچہ بول پہ چھوٹا بچہ ہاں علا نہ سکدا بول نہ سکدا بڑی فیصلہ کون گال کی تھی تے آکھن لگ پہ آیا عزیز مصر جناب یوسف علیہ السلام دے دامن کو دیکھ اگر جناب یوسف علیہ السلام دے دامن اگلی سائیڈ دا پھٹا ہوئے تو بات ایندہ مطلب ہے قصوروار حضرت یوسف علیہ السلام اگر یوسف دا دامن پچھلا پھٹا ہوئے تو بات ایندہ مطلب ہے عزیز مصر دی بیوی کو ناگار ہے جلے جملہ بولا جلے دامن رٹھا گیا دامن پچھلا پھٹا ہویا ہاں جناب یوسف علیہ السلام پر یوں ذمہ تھا لیکن وطوی جیل وچ پائے گئے ان میرے پاک محبوب دے غلامہ فرمائے زمانے دے لوگو ایتا انسان دی تاریخ بھی دسین دیئے جو خدا دا بندہ 7 محلہ دے اندر ہوئے وہ جوڑ پوے خدا دے دران دے انہاں محلہ دے دران دے تالے ترٹ ویندن لیکن سوال اے تھیندا ہے جو رب تعالیٰ نے علی دی ولادت لے تالا نہیں ترڑوایا سدھی کعبے دی دیوار شاہ کیوں کروائیے کوئی وڈی گال نہ ہے جر لہاون خدا کو سوال ہے جو کعبے دی کند کیوں پھٹائیس تا اے جو جمع کے پھٹائیس نہ قطرہ گھٹائیس نہ قطرہ وڈھائیس اور بندے دے ٹپن دا رستہ بھی کہنا نہ مٹی ہٹائیس نہ کندے ڈھائیس خدا کو علی اتنا پیارا تا لگ دے جو دیوار کعبہ دی فطرت ہٹائیس مصطفیٰ جان رحمت علیہ السلام نے غلاموں ہن میرے پاک محبوب علیہ السلام نے غلامہ فرمائے رب چاہوے ہا کعبے دا دروازہ کھل سکدا ہا رب چاہوے ہا کعبے دا تالا ٹوٹ سکدا ہا رب چاہوے ہا دروازہ کھل سکدا ہا لیکن رب نے کند ای وجہ واسطے پھٹائیے میرے محبوب دے غلامہ دے عاشقاں نے فرمایا کہ اے زمانے دے لوگو جناب حضرت فاطمہ جیڑی جہاد دے اوتے ٹیک گھدیے بس رب کو اتنا گوارا ہی نہیں تھیا جو میرے علی دی اماں تھوڑا قدم چاہ کے دروازے والے پاسے بنجے بس علی دی اماں ٹیک جھندی گئی ہے رب دیر نہیں کی تھی اپنے کعبے دی دیوار کو شک فرما چھوڑے جناب حضرت فاطمہ بنت اسد آپ اندر تشریف گن گئیاں جی میں آپ اندر تشریف گن گئیاں اللہ کریم نے جناب علی والمرتضی دی صورت دے وچ اللہ تعالیٰ فرمایا جناب سیدہ فاطمہ بنت اسد فرمائنی ہیں جلے کعبے دے اندر میرے لال دی ولادت صحیح ہے اندر ہی اندر بڑی خوشی محسوس تھی ہے بھئی اللہ کریم نے دنیا کائنات میں کائیاں نو رب نے اولاداں دیتی ہیں کائیاں نو رب نے اندر آسی کائیاں دی اولاداں گزر گئی ہیں لیکن کیسا انمول ہیرا اور کیسا جناب والا انمول موتی اور کیسی شان دا مالک خدا نے لال عطا فرمائے جائیں لال دی ولادت خدا دے کعبے دے اندر تھی ہے آپ فرمائنی ہیں بڑی خوشی تھی ہے لیکن اس زمانے دے وچ دستور ہے جنہاں بھی بچے دی ولادت سیوے جڑیاں عقل مند خاتوناں ہوتے ہونی ہیں یا ماما بزرگ ہومن وہ بچے نو سب تو پہلے دے دین بے بچے نو کوئی عیب نہ ہوئے کوئی نقص نہ ہوئے حضرت فاطمہ بنت اسد فرمینی میں جلے حضرت علی والمرتضی دی اکھ نو ڈٹھانا جناب علی والمرتضی اکھ نہیں کھولیں دے آپ فرمینی بڑی حیران سیاں بڑی پریشان سیاں خوشی دی لہر بھی آئی جو اللہ کریم نے ایسا حلال عطا فرمائے جن دی ولادت خدا دے کعبے وچ سہی پریشان بھی تھی گئیاں جو نہ جانے علی اکھ کیوں نہ کھولیں دا ہو سی
حضرت علی المرتضیٰ اکھ نہیں کھلیں دے. حضرت فاطمہ بنت اسد فرمانی میں بڑی کوشش کیتی ہے, بڑا جناب والا ترلا کیتا ہے بھئی اکھ کھل پوے ہاں, لیکن اکھ نہیں کھلی. لیکن انہوں نے نہ معلوم کہ او شان دا مالک لا لے, ایسی شان تے شوکت دا مالک لا لے جہاں دی ولادت خدا دے کعبے وچ تھی ہے, جہاں دی پہلی اکھ چہرہ مصطفیٰ دے ہوتے تھی ہونی. جلے 3 دہاڑے گزرے, 3 دہاڑوں تک جناب علی المرتضیٰ نے اکھ نہیں کھولی. ولادت کعبے وچ تھی ہے, 3 دہاڑوں تک جناب علی المرتضیٰ نے اکھ نہیں کھولی. اور جناب حضرت فاطمہ بنت اسد فرمانی ہے جناب حضرت علی المرتضیٰ کو حضور دی بارگاہ دے وچ پیش کیتا گیا تے عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وجہ واسطے جو عرب دے وچ بھی یہ دستور ہا, حضور دی امت دا بھی یہ طرز ہے کہ جنہاں بھی کہ نویں بچے دی آمد جیوے ان کو کہ چنگی شاید دی نکھ لا چھوڑو جو خدا اون دا اثر بھی عطا فرما چھوڑیں دے. اس واسطے حضور دے غلامہ فرمائے تھوڑے گھر دے وچ آب زمزم ہوئے, ہر ٹائم میسر ہوئے. اگر کہیں بچے دی ولادت جیوے ان کو آب زمزم دی نکھ لاویں, جو پہلا قطرہ بھی ان دے حلق تو تلے جڑا اترے نا تے ان دے پیٹ وچ ونجے, او دنیا کائنات دے عظیم ترین چشمے دا ہوئے جو خدا ان دی برکتاں نال مالا مال فرما چھوڑے. اگر کم از کم آب زمزم گھر دے وچ میسر نہ بھی ہوئے تو کم از کم بچے کو نقطے گھٹی ہو بندہ لاوے جڑا خدا دی نماز دا پابند ہوئے, مصطفیٰ دی محبت رکھن والا ہوئے, خدا دے قرآن دی تلاوت کرن والا ہوئے, مصطفیٰ دی نسبت دا حیا کرن والا ہوئے, مصطفیٰ دی اہل بیت نال وفا کرن والا ہوئے, حضور دے صحابہ دی تابعداری کرن والا ہوئے, امہات المومنین کو اما سدن والا ہوئے, آل مصطفیٰ دے نال تعلق رکھن والا ہوئے, نسبت مصطفیٰ دی تابعداری کرن والا ہوئے, تاکہ ایسے بندے دی نکھ لگے وال بچہ جو پروان چڑھے منبر مصطفیٰ تے بہ کے مصطفیٰ دی سنت کو بھی زندہ کر چھوڑے, مصطفیٰ دی نسبت کو بھی زندہ کر چھوڑے. اللہ اکبر. جلے 3 دہاڑ پاک نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ جناب حضرت علی المرتضیٰ نو پیش کیتا گیا. بڑی خوشی دی کیفیت بھی آئی, بڑی پریشانی دی کیفیت بھی آئی. حالانکہ دوہیں کیفیتاں متضاد ہیں, خوشی تے غمی آپس وچ مل نہیں سکدیاں, یا خوشی دی کیفیت ہوندی ہے یا پریشانی دی کیفیت ہوندی ہے. لیکن جناب علی المرتضیٰ دی ولادت دے وچ خوشی دی کیفیت ہے جو خدا نے ایسا لال عطا فرمایا جن دی ولادت خدا دے کعبے وچ صحیح ہے. اور پریشانی دی کیفیت ہے کہ ایسا عظیم الشان لال لیکن اکھاں نہیں پیا کھولیندا کہ نہیں ایویں نہ ہوے جو زندگی بھر اکھاں کول معذور نہ لائے ونجے. والدین کو بڑا دکھ ہوندا اس چیز دا. جلے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ 3 دہاڑ جناب علی المرتضیٰ نو پیش کیتا گیا. اللہ اکبر. میرے سرکار دے غلام فرمانے آئے زمانے دے لوگوں بس مصطفیٰ جان رحمت علیہ السلام نے ایمیں ہاتھ وچ پا کے جناب علی المرتضیٰ کو گود وچ پائے. جناب علی المرتضیٰ نے اکھ کھولی ہے تو زمانے کو دسائے میں او لالا جن دی ولادت خدا دے کعبے وچ تھینی ہے, جن دی پہلی اکھ در مصطفیٰ تے رخ مصطفیٰ تے تھینی ہے. فرمایا او شان دا مالک علی المرتضیٰ ہے جن دی ولادت خدا دے کعبے وچ تھیوے, جن دی اکھ پہلی چہرہ ودو ہاتھ تے تھیوے. جناب نبی دو عالم صلی اللہ علیہ وسلم نے جناب علی المرتضیٰ کو نکھ مبارک لائیے, گھٹی مبارک لائیے. اللہ اکبر. ہن جناب حضرت علی المرتضیٰ او میرے پاک محبوب علیہ السلام دی جڑی نکھ لگی ہے, میرے سرکار دو عالم علیہ السلام دا جڑا لواب مبارک ملے ان دی برکت دیکھ جو جناب علی المرتضیٰ کو اگر میرے محبوب علیہ السلام خیبر دا قلعہ فتح کرامنا چاہن واتوی علی شیر خدا بن دے. اگر جناب علی المرتضیٰ کو میرے پاک محبوب علیہ السلام کافر تے مومن تے منافق دی تمیز واسطے رکھن واتوی جناب علی المرتضیٰ جناب والا زاویہ بن دن. جناب علی المرتضیٰ نے اسے نکھدہ کمالی جو جدے میرے محبوب علیہ السلام اشارہ فرماویں علی رخ تک کرے دوجا کم نہیں جینا جی میں سرکار فرمائن خالق کائنات قبول فرما چھوڑیں. اس واسطے پاک نبی دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا چونکہ نکھ محمدی دا کمال ہے, اے میرے محبوب علیہ السلام دی گھٹی دا کمال ہے. سرکار دو عالم علیہ السلام نے فرمایا انا مدینۃ العلم فعلی بابها فمن اراد العلم فلیات الباب. سرکار فرمائے میں علم دا شہر ہاں, میرا علی دا دروازہ ہے. جیڑا بندہ چاہتا ہوئے جو علم حاصل کریں دا پہلے شہر تے علم دے دروازے تے آوے, ان دی برکت نال خدا علم نال مالا مال فرما چھوڑے سے. حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ اور جناب حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہ الکریم آپ ایک دیر کٹھے ویندے پیان. جناب حضرت علی المرتضیٰ اگوہن تے جناب حضرت عمار بن یاسر پچھوان. ایک خدا دی قدرت ہے جو ہر ادب والا ہر شان والا دوجہ دی شان کو سمجھ دے. ایو میرے تیرے پاک محبوب علیہ السلام دی شریعت دا مسئلہ بھی ہے. حضور نبی کریم علیہ السلام دی بارگاہ دے ایک چھوٹا جڑا بچہ آیا نا اپنے والد نال, سرکار دو عالم علیہ السلام نے انہوں نصیحت فرمائی لا تمشی اماما, اپنے پیو دے اگوں نہ ٹریں. ادب ایو ہے اگر پیو تے پوتر کٹھے ٹر دے پین پوتر دا حق بن دے ان دا قدم بابے کول ودھے نا,
बाबे दे अगू कदम न रखे। हाँ अगर बाबा ज़ईफ़ उल उमर है उनको टेक दी हाजत है उनके को पहले वजना मजबूरी है वत अलग गाल है वगरना प्यू ते पुत्र कट्ठे टुरदे पे होमन। मेरे पाक महबूब दी हदीस अदब नसाए पुत्र दा कदम बाबे दे कदम को लगू नहीं होना चाहिए। अगर पीर ते मुरीद कट्ठे टुरदे पे मुरीद दा कदम पीर दे कदम दे अगू नहीं होना चाहिए। अगर जनाबे वाला उस्ताद ते शागिर्द कट्ठे टुरदे पे शागिर्द दा कदम उस्ताद दे कदम दे अगे नहीं होना चाहिए। इवें अगू मेरे महबूब दे गुलामा फरमाए अगर कोई साहिब फजीलत दे कट्ठे टुरदा पे फजीलत वाले दा कदम अगू होवे ताकि अदब भी खातिर रहे ते मोहब्बत भी कायम ते दायम रहे। हुण जनाब हजरत अली उल मुर्तजा अगू हैं जनाब हजरत अम्मार बिन यासिर पिछू हैं। अल्लाह अकबर जिले टुरदे टुरदे जंगल च गए उतो चिमटियां दा एक घराना हा चिमटियां दी एक बेल आई। जनाब हजरत अम्मार बिन यासिर ने खुदा दी तारीफ की रब्बे जुल जलाल दी हमद बयान की आके पाकी उस खालिक की कायनात दी हमद उस रब्बे जुल जलाल दी तमाम खूबियां उस खालिक के कायनात नू जेड़ा मालिक के कायनात जानदा भाई इस मकाम दे कितनी चिमटियां रहनियां। अल्लाह अकबर हुण नुखे मुस्तफा दा कमाल समझे मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे चेहरे दे दीदार दी बरकत समझे मेरे पाक महबूब अलैहिस्सलाम दी दुआ दा कमाल समझे। जनाब हजरत अली उल मुर्तजा ने मुस्कुरा के पिछू ते डिठा ते फरमाया आए अम्मार बिन यासिर ख्याल कर रब दी तारीफ ते हमद कह वड्डी शय दा जिक्र करके कर इतना तो उनको भी इल्म है जेड़ा तेरे नाल मौजूद है जो इस मकाम ते कितनी चिमटियां कितने नर मौजूद हैं ते कितने मादा मौजूद हैं। नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी नारे गौसिया। फरमाया इतना तो जरा तेरे नाल अली उल मुर्तजा है ई वजह वास्ते नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया आना मदीनतुल इल्मी वालियुल बाबुहा सरकार ने फरमाया मैं इल्म दा शहर हां मेरा अली होंदा दरवाजा है जेड़ा बंदा इल्म दा इरादा रखदा होवे उनको पहले अली उल मुर्तजा दे दरवाजे ते आमना पोसी। और याद रखे मेरे पाक महबूब अलैहिस्सलाम फरमाया अल इल्मु नूर सरकार फरमाया इल्म ता नूर है। हुण इत्थे ही मैं जुमला बड़ा मुश्किल जियां आ गए लेकिन मेरा दिल करंदा है मैं बड़े प्यार ते मोहब्बत नाल जनाब नूं समझावां और हो सकदा है कई कुलूबो जहान दे उत्तों भी लगा वने। हजरत इमाम गजाली फरमाए भाई इल्म नूर है बहुक्म हुजूर दी हदीस इल्म नूर है और इंसान दे अंदर है खुदा दा नूर भी है। यसअलूनका अनिर रूह कुल रूह मिन अमरि रब्बी खुदा दा अमर है रूह खुदा दा अमर है नूर है इंसान दे अंदर भी नूर है इल्म भी नूर है। फरमाया ख्याल करें वत नूर को नूर नाल मिलावण वास्ते भी नूर दी हाजत होंदी है। नूर नु नूर इवें नहीं मिल सकदा उस्ताद है किताब है मदरसा है मस्जिद है एक सबब बनदा है वगरना जेड़ा इल्म है ना वो नूर है ते नूर को नूर नाल हमेशा नूर ही मिला सकदा है इवें जी नहीं सकदा क्योंकि तेरे कल्ब दे उत्ते जेड़ा इल्म दा नूर घिन के वजना है वो खुदा दे फरिश्ते घिन के वजना है। फरिश्ता भी नूर इल्म भी नूर और जेड़ा तेरे सीने दे अंदर खड़े ओ भी नूर जेले त्रै नूर इकट्ठे थीसन वत खुदा ते कोई इल्म दे नूर नाल माला माल फरमा छोड़े। हजरत इमाम गजाली ने फरमाया महबूब अलैहिस्सलाम दी शरीयत दा मसला है जेड़े घर दे विच बगैर जरूरत दे कुत्ता होवे आपने फरमाया उत्था रहमत दा फरिश्ता नहीं आंदा बगैर जरूरत दे। अगर कहीं को सिक्योरिटी दी हाजत है कहीं को शिकार दी हाजत है रखी पे जरूरत दी हद तक वत अलग गाल है वगरना बगैर जरूरत दे शौकिया तौर पर लड़ावन वास्ते भिड़ावन वास्ते नचावन वास्ते मेला वास्ते वगैरह वगैरह वास्ते अगर रखी पे रहमत दा फरिश्ता ना आसी। हुण इत्थे ही इमाम गजाली ने एक जुमला बोला है ते बड़ा कमाल दा जुमला बोला है फरमाया जिथे एक कुत्ता होवे उत्थे रहमत दे फरिश्ते नहीं आंदे ते जे दिल दे विच सैकड़ा कुत्ते बधे खड़े होवन गीबत भी होवे झूठ भी होवे चुगली भी होवे हसद भी होवे वादा खिलाफी भी होवे हजूर दे सहाबा दा बुग़्ज़ भी होवे हजूर दी आल दी जफा भी होवे हजूर दी अज़वाज नाल बेवफाई भी होवे। फरमाया किवें सी सकदा है फरिश्ता इल्म दा नूर घिन के वने। फरमाया ना ना ए तनियां टकरा थी सकदियां काले लफ्ज़ थी सकदे ने इल्म दा नूर उत्था सी जेड़ा सीना नूर कोलो माला माल होसी ते हर निस्बत मुस्तफा दा वफादार होसी। असहाबिये नबी जन्नती जन्नती असहाबिये नबी जन्नती जन्नती नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी। महबूब अलैहिस्सलाम ने गुलामो हुण जेड़ा बंदा चाहता है कि मेरे अंदर इल्म आवे अल्लाह दी कसम महबूब अलैहिस्सलाम दी हदीस दे हुक्म दे नाल उनको पहले जनाब अली उल मुर्तजा नाल मोहब्बत करनी पोसी पहले इल्म दे दरवाजे ते आना पोसी तां इल्म दा नूर आ सकदा है क्योंकि जिले नूर दे दरवाजे तो खैरात मिलसी वत खुदा दा फरिश्ता उस नूर को घिन के आसी वत नूर वाले मकाम दे उत्ते मुंतकिल थीसी पहले ही सीने को पाक करना पोसी पहले ही सीने को साफ करना पोसी वत खुदा इल्म दे नूर नाल माला माल फरमा छोड़े सी। दुनिया कायनात दे विच इह तवज्जो है कि दुनिया कायनात दे विच इस टाइम देखो आज को अगर 100 साल कबल दी मैं गाल करा
100 سال قبل کتھیں تعلیم یافتہ بندہ ملتا ہا لیکن ان دی پاور ان دی طاقت ان دا مرتبہ وہ زیادہ ہوندا ہا ہن ہر گھر دے وچ 5 7 بندے تعلیم یافتہ بیٹھن لیکن وہ گھر دے وچ نمازی شاید مشکل نال ایک لبدا ہوئے قرآن پڑھن والا شاید ایک لبدا ہوئے روزہ رکھن والا شاید کوئی لبدا ہوئے زکاة دیون والا شاید کوئی لبدا ہوئے ان دی وجہ ہے کہ لفظاں دا علم آ گئے لیکن علم دا نور نہیں آیا علم دا نور تا سی جو سینے وچ محبت علی المرتضیٰ ہو سی اور سینہ ہر قسم دی گندگی کو پاک ہو سی وقت خدا دا فرشتہ علم دا نور بھی گھن کے داخل سی تے علم دا فیضان بھی خدا جاری فرما چھوڑے سی کیونکہ اللہ اکبر اس واسطے پاک محبوب علیہ السلام دا نخدہ کمال ہے جلے نبی عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم آپ نے ہجرت فرمائی نبی کریم علیہ السلام مکہ تو مدینہ تشریف گن گئے نبی عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم آپ نے ہر انصاری صحابی کو مہاجر صحابی دے ہاتھ دوتے ہاتھ رکھ کے فرمایا آج دے بعد تساں بھیرا ہی وے ہر صحابی ہر انصاری کو ہر مہاجر دے ہاتھ دوتے ہاتھ رکھا کے چاہے میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا تساں بھیرا ہو اور سرکار نے جو فرمایا نا بھیرا اللہ دی قسم انصار صحابہ دے وچو جہاں دے 2 باغان ایک باغ اپنے بھیرا کو چاہ کے دے دیتا فرمایا گھن ونج حضور جو فرمایا بھیرا آئی وے بھیرا ہیں تو لفظاں دے بھیرا نہ سارے رزق دے سارے مال دے بھی دوسرے شریک ہی وے اے میرے تیرے پاک محبوب علیہ السلام دا فیضان ہا جنہ لوگوں دی تربیت مصطفیٰ جان رحمت علیہ السلام دی نگاہ نے فرمائیے یہ لے پاک محبوب علیہ السلام نے ایک صحابی دے ہاتھ رکھا کے سرکار نے بھیرا بنایا حضرت علی المرتضیٰ دا ہاتھ میرے تیرے پاک محبوب علیہ السلام نے کسی صحابی دے ہاتھ نہیں رکھا جناب علی المرتضیٰ دے اکھاں وچ آنسو ہیں صاحب مشکات نے حدیث پاک نقل کی تھی ہے جلے حضرت علی المرتضیٰ دی اکھاں دے وچ آنسو جاری تھے نا جناب نبی عالم علیہ السلام نے فرمایا علی کیوں رونا ہے علی کیوں اکھاں وچ آنسو جاری تھے جناب حضرت علی المرتضیٰ نے طلب کی عرض کی دی یا رسول اللہ انت خیت بین اصحابی لم تواخی بینی و بین احد یا رسول اللہ ایک صحابی دے ہاتھ جو ہاتھ نہ باکے ہاتھ دے اوتے ہاتھ رکھا کے بھیرا بنا چھوڑا نے تے یا رسول اللہ لم تواخی بینی و بین احد آقا میرا تو ہاتھ کسی دے ہاتھ دوتے نہیں رکھا سرکار دو عالم علیہ السلام نے جناب علی المرتضیٰ دا ہاتھ نپا تو سرکار نے اپنے ہاتھ دوتے رکھا تو میرے پاک محبوب نے فرمایا علی انت اخی فی الدنیا والآخرہ اے علی میں نبی فرمائنا تو دنیا چوی میرا بھیرا ہے تو آخرت جی میرا بھیرا ہے تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری فرمایا آئے علی تو دنیا چوی میڈا بھیرائیں تو دنیا دے وچ بھی میڈا بھیرائیں تو آخرت چی میڈا بھیرائیں اللہ اکبر ہون اگر غدیر خون دا موقع ہوئے نبی دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم جناب علی المرتضیٰ دے ہاتھ جو ہاتھ نپ کے سرکار علی لینان جملہ فرمائے من کنت مولاہو فحاظ علی مولا جہندہ میں نبی مولا ہوں دا میرا علی بھی مولا ہی نے لیکن میں کہ یاد رکھیں خیال کریں کوئی دنیا کائنات دا 2 نمبرہ بندہ مولا دی تفسیر غلط نہ کرے مولا دا معنی غلط نہ کرے مولا دا یہ معنی نہیں جینا کہ خلیفہ بلا فاضل جناب علی المرتضیٰ اللہ دی قسم جناب علی المرتضیٰ دی شان مقام مرتبہ بلند و بالا ہے لیکن خلافت دی ترتیب وہ ہے جڑی حبیب محمد مصطفیٰ نے ارشاد فرما چھوڑی اور جناب علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم آپ کو اللہ کریم نے شان اور مقام اور مرتبہ عطا فرمائے کہ نبی دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے علی انت اخی فی الدنیا والآخرہ علی تو دنیا چی میرا پھرائیں علی تو آخرت چی میرا پھرائیں اور دنیا کائنات دے وچ مصطفیٰ جان رحمت علیہ السلام نے ہاتھ نپ کے فرمائے من کنت مولاہو فہذا علی مولا جہندہ چہندہ میں مولا ہوں دا علی بھی مولا ہے جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور مبارک آنا جا عرابیان یقتتلان الى العمر میں برکت واسطے متن چپنا حضور دی حدیث دا کیونکہ نہ جانے بعض علاقہ دے وچی میں ہوندہ بندہ تقریر کر کے لگا میں کوئی نہ کوئی آدھے یار پتہ نہیں گال کیمیں ہو سی کتھو آئیے کتھو سے یہی وجہ واسطے ثواب بھی جیوے تے برکت بھی حاصل دیوے حضور دی حدیث دا متن جا رجلان یقتتلان الى العمر 2 بندے لڑتے ہوئے حضرت عمر دی بارگاہ دے وچ آئے جلے 2 بندے لڑتے ہوئے حضرت عمر دی بارگاہ دے وچ آئے نا حضرت عمر نو عرض پہ کرنے آئے عمر اقضی بیننا مہربانی کرو سارے درمیان فیصلہ فرماؤ جا جھگڑا تھی گئے رولا پائے گئے مہربانی کرو فیصلہ فرماؤ جا اور یہ بھی یاد رکھیں مسلمان دی شان ہے بھئی 2 مسلمان بھیڑ دے پائے ہوئے مسلمان انہوں نے کٹھا کریں دے یہ جہاں موجودہ دور دا فتنہ چلا کھڑے نا بھئی 2 بھیڑ دے پائے ہوئے تریجا وچالے دے چوان کہ انتے پیٹرول پہنے آدھے کچھ دے آڑے تو چلو شغل تماشا دیکھ گھنو نا اے مسلمان دا شعار نہیں بھی یاد رکھیں خدا دی قسم مسلمان سچا دے سچا ہوندہ ہے اگر 2 مسلمان لڑ دے پائے ہومن مسلمان دا آرام سکون ختم چھی ویندہ ہے آدھے کڑنے ایک چیزیں تے میں کو خدا اپنے محبوب دی سنت طرز ہوتے عمل دی توفیق دے سی جو مہینہ 2 مسلمانوں آپس دے وچ پیار تے محبت علی صورت دے وچ ملاحظہ فرما چھوڑے سا ہون تک قبلہ دور تے زمانہ وہ چلا کھڑے بھئی الامان والحفیظ
भई दू मुसलमानों का जो रौला पाए वने निक्की जी गाल हो जेड़ा त्रिछा विचाले दे विच वड़दा है ना वो तकरीबन निक्की जी गाल पहाड़ तो वड्डा बना खड़ा उडू दी सुन के उनते उडू दी सुन के उनते उडू दी सुन के उनते सारी सरेकी दे विच एक मिसाल लेने भाई बिल्ली दे पुछ को बहा लग दी सत झुगे सड़े दिए आजकल वो काम बंदा की खड़ा है दू मुसलमान भिड़न लगे एक दी चाह के बेकू बे दी चाह के बेकू बे दी चाह के बेकू बे दी चाह के बेकू तकरीबन 2 दिहाड़े तो नहीं गुजरान दिंदा जो या कतलामियां ते काम आ खड़ेंदा या हथों पाई दो ते काम आ खड़ेंदा या अदालत कचहरी ते काम आ खड़ेंदा मैं कह खुदा दी कसम सच्चा ते सुच्चा मुसलमान बन मुस्तफा दी शरीयत दा ताबेदार बन मुसलमान च इख्तलाफ थी वे तमाशा ना देखें मुसलमानों को इकट्ठा करके भेरा च बनावे खुदा भी राजी हो सिया खुदा दा रसूल भी राजी हो सिया और ये भी याद रखो इन्होंने जुमलों का सारे उत्ते भी बड़ा कुराड़ा रिएक्शन थी अगर इस तरह दी तकरीकां करो तो वजी मर्ज होंगे ना पिछवाड़े मौलिया इन्होंने खातों के कैं पाए उन्होंने काम में अपना कुरान बयान करें हदीस बयान करें उन्होंने काम में मसीतों के नमाजा पढ़ावे साढ़े रोलों के आके क्यों आ पाते मैं कि थोड़े रोलों च ना पाते अल्लाह करे सकू पवना ही ना पवे लेकिन जुमला मेंबर के उत्ते साडा अलामना हक है जो अगर मुसलमान भिड़ता पे हो खुदा उनको भेड़ावे नहीं उनको मनावे अल्लाह तआला दा रसूल राजी जी पोसिया मेरे पाक महबूब अलैहिस्सलाम दे गुलामो हुण जनाब हजरत अली उल मुर्तज़ा आपनू जिले हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दा दौर जा रजुलान यक्ततिलान इला उमर दो इराबी लड़दे हुए हजरत उमर दी बारगाह च ते आके अर्ज करने पेन आए उमर इख्दी बैनना आए उमर मेहरबानी करो साडे दरमियान फैसला फरमाओ चा सुलह सफाई करो चा जनाब हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु और ये भी याद रखे मैं बड़ी जिम्मेदारी नाल जुमला लेंदा पिया जनाब सिद्दीक अकबर दी खिलाफत जनाब उमर दी खिलाफत जेड़ी बज़म दे विच जनाब अली उल मुर्तज़ा बैठे होवे ना कोई फतवा आवे हा फैसला आवे हा अल्लाह दी कसम है फतवा भी जनाब अली उल मुर्तज़ा देने फैसला भी जनाब अली उल मुर्तज़ा फरमाए दे मैं क्या ख्याल करें मत तारीख दे छूटे टुकड़ा दे पिछू पिया वने भाई माज़अल्लाह हुजूर दे ज़ियाबत इख्तिलाफ है कहीं के इख्तिलाफ आ जे बज़म दे विच जनाब हजरत अली उल मुर्तज़ा बैठे होवे ना उतो फैसला भी जनाब अली दा चलदा हा फतवा भी जनाब अली उल मुर्तज़ा दा चलदा हा हुण जिले ओ बंदे आए जनाब हजरत उमर ने फरमाया या अली इक़दी बैनहुमा उन्होंने हजरत उमर को आखा भी सारा फैसला चेक करो जनाब हजरत उमर ने जनाब अली मुर्तज़ा को अर्ज़ की भी या अली मेहरबानी करो तुसा तशरीफ फरमा आई वे ते इन्होंने दोहां दे दरमियान फैसला चा फरमाओ जिले हजरत उमर ने जुमला लाया ना आए अली इक़दी बैनहुमा इन्होंने दोहां दे दरमियान फैसला करो वो जेडे लड़के आवन वाले हैं ना उन्होंने विचों ज़हरी तौर पर तो दोहें कलमा पढ़ते हैं लेकिन एक बंदा कलमा गोना वो हम मुनाफिक चे मुनाफिक को याद रखें जिक्र अली नहीं भी पचदा होंदा मैं जुमला आप ना बैठा लेंदा हुण अगर तुसा मेरे जुमले दी एंड ते सुभान अल्लाह अलैहि तो पता लग सी जनाब नबी आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे विच मेरे हुजूर दे ज़ियाबा हाज़र थे ए जिले एक दौरी में जिया मोमिन भी कलमा पढ़ते हैं मुनाफिक भी कलमा पढ़ते हैं मोमिन भी अजान देंगे वो भी अजान देंगे उनते भी नमाज उनते भी नमाज उनते भी कुरान उडे भी तहज्जुद बस फर्क करना हाँ भाई जिमें मोमिन कौन है तो मुनाफिक कौन है क्योंकि मुनाफिक तो हुजूर दे दौर दे विच आ गए हैं एक डेढ़ मेरे महबूब अलैहिस्सलाम ने ज़ियाबा अर्ज़ की या रसूलल्लाह मेहरबानी करो करम नवाजी फरमाओ आका कसरत ठीक गई है उडे भी कलमा इडे भी कलमा आका उनते कुरान इनते कुरान या रसूलल्लाह उनती नमाज इनती नमाज उडे हज इडे हज उडे ज़कात इडे ज़कात उडे जनाब वाला सुन्नत मुस्तफा अमल इनते भी सुन्नत मुस्तफा अमल या रसूलुल्लाह साकू किवें पता लग सी मोमिन कौन है ते मुनाफिक कौन है हुण बकर सिटी वाले मैं आज पहली दफा डिमांड करंदा पिया भाई तगड़ा थी के जुमला सुने चाहिए मेरे पाक महबूब अलैहिस्सलाम फरमाए आए सहाबा जिक्र अली करना थोड़ा काम है मुनाफिक का चेहरा दसा दी जो मुनाफिक का तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी फरमाया एक को थी सकते जो जिक्र अली दा थीवे ते मुनाफिक दी तबीयत खराब न थीवे फरमाया अली दा ना आसी मुनाफिक कम वेसी अली दा ना होसी मुनाफिक दा चेहरा लह वेसी ए वाहिद मुसलमान है जेंदे सामने जिक्र अली थीवे खुश थी पोंदे जिक्र नबी थीवे खुश थी पोंदे जिक्र सिद्दीक अकबर थी पवे वाती मोमिन खुश मोमिन परेशान तो नहीं थींदा मोमिन तो मोमिन है जिवें ईमान जो सलामत है हुण जनाब हजरत उमर ने फरमाया आए अली इक़दी बैनहुमा अली मेहरबानी करो तुसा इरशाद फरमाओ फैसला तुसा करो जिवें जनाब हजरत उमर ने फरमाया ना भाई आए अली तुसा इन्हां दोहां दे दरमियान फैसला करो हुण मुनाफिक कोल निफाक कित्थां पचदा खुदा दी कसम है मैं मेंबर मुस्तफा ते बैठा मैनू जनाब दा नहीं नौयत कैफियत दा पता मैं पिछली दिहाड़ भी एक वीडियो देता पिया इवें बंदे हजरत अली उल मुर्तज़ा दा नारा लाए मौली दा रंग में रत्ता लाल थिया गए ते मेंबर तो लचाए मैं कह वाकई मेरे महबूब अलैहिस्सलाम ने सच फरमाया हा जो मुनाफिक कोल अली दा ना बर्दाश्त नहीं थींदा मोमिन होंदा है जेड़ा जिक्र सिद्दीक भी कर सकदा है जिक्र अली उल मुर्तज़ा भी कर सकदा है अल्लाह अकबर जनाब हजरत अली उल मुर्तज़ा नु जिवें जनाब हजरत उमर ने अर्ज की दी ना कि आए अली इक़दी बैनहुमा
علی تسا انہاں دوہاں دے درمیان فیصلہ فرماؤ چا حضرت علی علیہ پاسے ہی میں توجہ آپ نے فرمائی ہے تے منافق دا نفاق ابھر پہ منافق دی طبیعت خراب تھی ہے منافق دا رنگ لت ہے منافق دی طبیعت خراب تھی ہے تے میں استہزاء دے کلمہ بولن لگ پیا کہ حاضر یقدی بیننا کیا ایشو علی سارے درمیان فیصلہ کرے سی اور سن متن فقاسبہ عمر حضرت عمر غصے میں تھے وَأَخَذَ بِلِحْيَتِهِ منافق دے گرے پانی چلو پا تے فرمایا تدری من حاضر بدبخت جان دے علی کون ہے جملہ میں حضرت عمر تو سنا میں نے ذرا محبت نال سبحان اللہ فقاسبہ عمر حضرت عمر غصے میں آئے وَأَخَذَ بِلِحْيَتِهِ ان دے گرے پانی چمنا پا تو فرمایا تدری من حاضر بدبخت جان دے کون ہے اگو جواب خود نہیں تھا کہ حاضر مولا یا ومولا کل مومن میرا بھی مولا ہے تے قیامت تک ہر مومن کا بھی مولا ہے جناب حضرت علی المرتضیٰ اور جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب علیہ السلام دا زمانہ ہا جناب سیدنا صدیق اکبر حضور دے صحابہ میرے محبوب علیہ السلام دے قدمہ دے وچ بیٹھے ہیں اور یاد رکھیں حضور دے زمانے دے وچ ہر حضور دے صحابی دی چاہت ہوندی آئی جو حضور دے قدمہ وچ پاما حضور دے قرب پاما میرے محبوب علیہ السلام دے قدمہ دے وچ حضور دے سارے صحابہ دا جمع غفیرہ حضور دے صحابہ بیٹھے ہیں جناب علی المرتضیٰ تشریف گھننا ہے جلے حضرت علی المرتضیٰ تشریف گھننا ہے نا سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر سرکار نے فرمایا کون ہے جیڑا میرے علی کو جھا دے سی حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنی جھاتو کڑے تھے تے کے آکھن لگ پیا کہ اجلس ہا ہونا یا اخی آ علی آ میری جھا دوتے بہ میں اجلس ہا ہونا یا اخی آ میرا بھیرا علی میں صدیق دی جھا دوتے بہ خدا دی قسم مصطفیٰ جان رحمت اللہ السلام نے جملے ارشاد فرمائے سرکار نے فرمایا انما یعرف الفضل علی اہل الفضل ذو الفضل سرکار فرمائے فضیلت علی فضیلت والے کو سنان گئے کیا پتہ مطلب اے نکلا کہ صدیق اکبر دی فضیلت بھی برحق ہے جناب علی المرتضیٰ دی فضیلت بھی برحق ہے جناب علی المرتضیٰ دا شان بھی میں نہ پوسی جناب صدیق اکبر دا فرمان بھی بنانا پوسی اور جناب علی المرتضیٰ نے خود ارشاد فرمایا میں جملہ بڑا قابل غور جملہ دا متن میں پڑھ کے سناوا جناب علی المرتضیٰ نے فرمایا لا یجتمع فی قلب مومن حبی و بغض و ابی بکر و عمر آپ نے فرمایا کہیں مومن دے دل دے وچ میری محبت تے ابو بکر تے عمر دا بوز کٹھا نہیں تھی سکتا اگر میری محبت ہو سی تو صدیق دی محبت بھی ہو سی تو فاروق اعظم دی محبت بھی ہو سی اور اگر میری محبت نہ ہو سی تواتین دا مطلب ہے صدیق تے عمر دی محبت بھی نہ ہو سی میں کہ خیال کرے حضرت علی المرتضیٰ دے نال نسبت رکھیں حضرت علی المرتضیٰ دے نال پیار رکھیں اور جن دے نال پیار ہوندہ نا محب دے وچوں محبوب دیاں ادامہ نظر آن دیاں جناب حضرت علی المرتضیٰ آپ جلے خیبر تو واپس آئے جیڑے خیبر دا جھنڈا محبوب علیہ السلام نے حضرت علی المرتضیٰ دے ہاتھ جلیتا سرکار نے راتی اعلان فرمایا نا بھئی صبح میں خیبر دے واسطے جھنڈا اون دے ہاتھ جلے ساں جہاں دے ہاتھ دوتے خدا نے خیبر دی فتح رکھ چھوڑیے سارے حضور دے صحابہ چنگے کم دی چاہت کرنی چاہیے چنگے کم دی تمنا کرنی چاہیے سارے حضور دے صحابہ نے چاہت کی تھی اللہ کرے سویرے جھنڈا ساکو مل ونجے اللہ کرے سویرے جھنڈا ساکو مل ونجے جلے فجر لے میرے محبوب علیہ السلام دی بارگاہ ہے تو حضور دے صحابہ حضرت ہے جناب علی المرتضیٰ تشریف فرما کرنے حضور نے فرمایا علی کہاں ہے نا علی کہاں ہے حضور دے صحابہ عرض کی دی یا رسول اللہ جناب علی المرتضیٰ دیاں اکھاں درد کریں حضور فرمائے بلاؤ میرے محبوب علیہ السلام دی بارگاہ دے جناب علی المرتضیٰ کو بلایا گیا حضور نے اپنا لوا مبارک اکھاں چلایا خدا نے شفا عطا فرمائی تے سرکار نے جھنڈا دیتا فرمایا وان علی خدا نے خیبر دی فتح تیرے ہاتھ رکھ چھوڑیے وان علی خدا نے خیبر دی فتح تیرے ہاتھ دوتے رکھ چھوڑیے اس سے خیبر دی واپسی دوتے مقام اندہ ایک صحبادہ جلے صحباد مقام دوتے جناب نبی دو عالم اور جناب حضرت علی المرتضیٰ اور مسلمانوں دا لشکر پہنچا نبی کریم علیہ السلام آپ تھکا بڑھ دے بیس حضرت علی المرتضیٰ دی گود دے سر رکھا میرے محبوب علیہ السلام دے غلامہ لکھا ہے بھئی حضور نماز اثر ادا فرما چکے ہیں حضور نے پلچی ماری حضرت علی المرتضیٰ نے پلچی ماری جناب نبی دو عالم علیہ السلام نے سر مبارک رکھا کہ میرے محبوب علیہ السلام دی اکھ مبارک لگ گئی جلے اکھ مبارک لگی نا فرمایا جناب علی المرتضیٰ دے عشق تے عقل دی جنگ لگ گئی عقل آدھی علی اٹھا چا محبوب علیہ السلام کو جگا چا نبی دو عالم علیہ السلام کو اشارہ کر چا نماز اثر ادا کر عشق آدھے علی نماز وقت بھی پڑھ گن سے پر نگاہ دی قضا وال نہیں ولنی کمال دا جملہ ہے یہ ہر بندے دی سمجھے چی نہیں آندا ہے موجودہ دور دے بہت بڑا پرانا فتنہ ہے لوگ آدھے پتہ نہیں ہے تصوف کیشے تے پتہ نہیں ہے کہ جی آنکھیں مولی گالی کرنے میں کہ علم دا نور حاصل کرنے واسطے بہت کچھ کرنا پوندا ہے اور جناب حضرت علی المرتضیٰ دے عشق تے عقل دی جنگ لگ گئی ہے عشق جناب والا عقل آدھے آئے علی جگاتا حضور کو نماز اثر ادا کر عقل جناب والا ایک ڈیمانڈ کریں یہ عشق آدھے نانا علی جگاویں نا حضور دے آرام خلل پاویں نا محبوب علیہ السلام کو ڈسٹرب فرماویں نا محبوب
علیہ السلام دے آرام وچ خلل ڈیویں نہ، محبوب علیہ السلام کو جگاویں نہ، محبوب آرام فرماویں نہ، جے محبوب دی اطاعت دے وچ بیٹھے سب کو یقین ہے محبوب نے کرم نوازی فرماونی ہے، نمازاں بھی ادا تھی وینی ہیں تے اداواں بھی ادا تھی وینی ہیں۔ جناب حضرت علی المرتضیٰ لیکن محب علی واسطے بڑا کمال دا جملہ ہے، دین لاندا ہن جناب علی ایک نظر دین ول کرن وقت محبوب دے مکھڑے ول لے دین، وقت تھوڑی دیر گزر دی دین ول دے دین لاندا ویندے وقت محبوب علیہ السلام دے مکھڑے ول لے دین، لیکن دل نہیں کریندا جو محبوب علیہ السلام کو جگاواں، اڈو دل بھی نہیں کریندا علی المرتضیٰ ہے جویں شیر خدا ہے، نکھ میں محبوب علیہ السلام دی لگی ہوئی ہے، عام نکتہ نہیں نا، نکھ دا کمال بھی تو یاد رکھنا ہے، نکھ محبوب علیہ السلام دی لگی ہوئی ہے، اور خود مصطفیٰ علیہ فرمانے جوئلت قرۃ عینی فی الصلاۃ، میری آنکھاں دی ٹھنڈک خدا نے نماز رکھ چھوڑیے۔ اور جناب حضرت علی المرتضیٰ جلے ڈی لہ گیا نا، حضرت علی تو بے قابو تھی کہ اکھاں وچوں آنسو جاری تھی گئے، میں کہ وارے کمال جناب علی المرتضیٰ دی ایک نماز دا ڈی لاوے اکھاں چوں ہنجو لڑ پویں، کہ جی علی دا محب جندے سال گزر ونجے نماز دے نیڑے نہ ونجے تے وقت بھی آکھے علی علی علی، میں کہ نا علی علی بعد وچ پہلے خدا دی بارگاہ سجدہ کرنا پوسی، پہلے رب کو راضی کرنا پوسی، پہلے خدا دا قرآن پڑھنا پوسی۔ اور جناب حضرت علی المرتضیٰ دے آنسو مبارک میرے تیرے پاک محبوب علیہ السلام دے جلے جسم مبارک دوتے آئے، حضور دیا کھلی ہے، سرکار دو عالم علیہ السلام فرمائے علی کیوں رونا ہے؟ عرض کی یا رسول اللہ نماز اثر قضا تھی گئی ہے، اور جملہ بڑا کمال دے، پاک محبوب علیہ السلام نے نہیں فرمایا علی کیا کر سکتا؟ نانا سرکار فرمایا علی دستا سے قضا پڑھنا چاہنا ہے یا ادا پڑھنا چاہنا ہے؟ یار اتنی بڑی ڈیمانڈ او کر سکتا ہے جنہیں کل خزانے ہوئے۔ جناب نبی علیہ السلام نے فرمایا آئے علی دسا قضا پڑھنا چاہنا ہے یا ادا کرنا چاہنا ہے؟ پاک علی المرتضیٰ بولے یا رسول اللہ ہوں ابھی تھوڑی غلامی وچ پڑھا بھی قضا ہے بھی کو دی سکتا ہے؟ قضا بندہ پڑھتا چھوڑیں دا لیکن ادا دا بھی مزہ ہے نا، لوگ ہون تا نمازوں دے وچ بھی غفلت کریں بھائی چلو خیر ہے نہیں لائے ونجے پڑھ چھوڑے سوں، نا قضا قضا ہے ادا ادا ہے، ٹھیک ہے حضور دی شریعت دا مسئلہ ہے کہ اگر نماز رہے ونجے تو وقت بھی پڑھ سکتے ہیں، لیکن جڑی وقت تے پڑھ سے ہوں دا لطف تے ثواب خدا نے کچھ اور فرما چھوڑا ہے۔ اور جناب حضرت علی المرتضیٰ نے عرض کی دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ہوں بھی تھوڑی غلامی وچ یا رسول اللہ پڑھا بھی قضا یہ کیویں تھی سکتا ہے؟ نبی دو عالم علیہ السلام نے یہ نہیں فرمایا علی سورج لہ گئے کل کائنات دے نظام دا مسئلہ ہے، علی کل کائنات دا نظام ایمیں ہے جلے لاوے والا ابھردا نہیں اس پاسوں نہیں ابھردا جدو لاندہ ہے فجر لے تنب کے لاندہ ہے، لیکن جلے لاندہ ہے واپس والدہ نہیں، حضور نے جملہ نہیں علایا اللہ دی قسم تیرے تے میرے پاک محبوب علیہ السلام نے ایمیں ہاتھ مبارک بلند کی دن تے سرکار نے دعا منگی ہے، دعا دا جملہ ایڈا سونے، سرکار نے فرمایا اللہم ان کان علی فی طاعتک و طاعت نبی کا، میرا اللہ اگر علی تیری بھی اطاعت چاہیے تیرے نبی دی بھی اطاعت چاہیے، ڈوبا سورج والا میں ہاتھ چڑھا علی نماز ادا فرما چھوڑے ہا، اللہم ان کان علی فی طاعتک و طاعت نبی کا، اللہ اگر تیرا علی تیری بھی اطاعت چاہیے تیرے نبی دی بھی اطاعت چاہیے، میں کہ قبلہ اطاعت خدا تو چاہ ہوئے ہاں جو علی المرتضیٰ نماز پڑھے نہ پتہ چلا حضور کو نہ جگامنا یہ بھی رب ذوالجلال دی اطاعت ہے، کیونکہ حضور دی اطاعت بھی تو خدا دی اطاعت ہے نا، جیڑا بندہ حضور دی اطاعت کریں دے خدا دی اطاعت کریں دے۔ اور جناب نبی دو عالم علیہ السلام دے غلامہ فرمائے بے حضور علیہ السلام دے ہاتھ مبارک ایمیں اٹھے، سرکار نے دعا کی تھی اللہم ان کان علی فی طاعتک و طاعت نبیک صلی اللہ علیہ وسلم، اللہ اگر چیدہ علی چیدی بھی اطاعت چاہیے چیدے نبی دی بھی اطاعت چاہیے، ڈوبا سورج والا میں ہاں چیدہ علی نماز ادا فرما بے ہاں، میرے پاک محبوب دے غلامہ فرمائے زمانے دے لوگو اللہ دی قسم حال محبوب دے ہاتھ تلے نہ خدا نے پہلے سورج کو واپس والا چھوڑا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جناب حضرت علی المرتضیٰ آپ کو خدا نے نماز نال پیار عطا فرمائے، اور جلے تلاوت قرآن دی گاہ لاوے جناب حضرت علی المرتضیٰ ایک رکاب وچ پیر رکھیں دوجی رکاب تک حالیں پیر نہ پہنچدا جو خدا دے قرآن نو پہلے ختم فرما چھوڑیں دے ہاں۔ ہن دنیا کائنات دے وچ ایک نکٹھو انجینئر جا جو اٹھے تھے آکھے حضرت علی المرتضیٰ دی کرامت میری عقل وچ نہیں آندی، میں کہ عقل وچ کرامت آندی تو ہیں جو پہلے ایمان سلامت ہووے تا، جیڑا بندہ جو دنیا کائنات دے وچ نہ کہے نبی کو چھوڑے نہ نبی دے زیابی کو معاذ چھوڑے نہ نبی دی آل کو چھوڑے، ہار دے ہوتے جناب والا بک بک والی زبان کھولے تے وقت اکھے میں کو سمجھ نہیں آندی، میں کہ پہلے ادب کو سینے وچ بلہا وقت جناب علی المرتضیٰ دی کرامت چاہے انشاءاللہ کرامت بھی سمجھ آوے سی، خدا دا قرآن بھی سمجھ آوے سی۔ جناب علی المرتضیٰ ایک رکاب وچ پیر رکھیں حالیں دوجی رکاب تک پیر نہ ہویندا خدا دے قرآن دا ختم فرما چھوڑیں دے ہن، ان دے کل اے معلوم تھیا کہ جناب علی المرتضیٰ دا تعلق خدا دے قرآن نال ایمیں سجدہ ہے جو علی قرآن نال سونا لگدا ہے، قرآن علی نال سونا لگدا ہے، جیڑا محب علی بنے ان کو علی علی بھی کرنا پوسی، خدا دا قرآن بھی پڑھنا پوسی، رب دی بارگاہ دے وچ سر بھی جھکاونا پوسی، حضور دی نسبت دا حیا بھی کرنا پوسی، وقت جناب علی المرتضیٰ دے فیضان نال میرا خالق کائنات مالا مال فرما چھوڑے سی۔ اور بحمدہ تعالی یہ نسبت
اور اس عادت رب ذوالجلال نے تے کو دسا کو عطا فرمائیے. یہ جملہ میں ہر سٹیج دوتے علال اعلان اور بڑا خوش تھی کہ آدھاں کہ بحمد تعالی اہل سنت سے جن دے سینے دے وچ علی دی محبت بھی موجود ہے, خدا دے قرآن دی محبت بھی موجود ہے, حضور دی ہر نسبت دا حیات حضور دی ہر نسبت دی وفا موجود ہے. اس وجہ واسطے میں تو ہر مقام تے آدھاں کہ اساں سننی علی دے حبدار, سادے سینے علی دا پیار دنیا جان دیے. اساں سننی علی دے حبدار, سادے سینے علی دا پیار دنیا جان دیے. جمعے آئے کعبے نیتا سجدے چسائے, کدہ بیٹھا دھوئے اچھے اللہ کو ڈر, اسے گال دایا کالا نروار. دنیا کائنات دے وچ لوگ بعض اوقات میں بیٹھا مسجد چاہنے کہ جملہ میں سنا کے ویسا ہن بعض لوگ جناب والا سگریٹ دے پھوکے دین دھوئیں کر دین گڑ گڑ بھی کریں انتہا دین علی علی میں کہ علی یوں کم کی تاہا علی تو سجدے وچ ولادت چاہیے, خدا دی نماز پڑھیے. اللہ دی قسم جناب علی المرتضیٰ نے نہ کنگڑ پائی نہ جناب والا بھگ کٹیے, علی ہی کوئی کم کیتا ہے, خدا دی نماز بھی پڑھ دے رہ گئے, خدا دا قرآن بھی پڑھ دے رہ گئے. جمعے آئے کعبے نیتا سجدے چسائے, کدہ بیٹھا دھوئیں اچھے اللہ کو ڈر, اسے گال دایا کل نروار. ساڑے سینے علی دا پیار دنیا جان دیے. اور علی اسد اللہ علی شیر خدا, چے وقت کی میں بیٹھا ہے خلافت گھسا. کوئی انصاف دی گال ہوندی ہے نا, اسد اللہ بھی آکو, شیر خدا بھی آکو, حیدر قرار بھی آکو, چے واتا کو جناب والا تکیہ تھی گیا, چے کھجورہ رہ گئیاں تے خلافت چھوڑ بیٹھے ہیں. میں کہ میں چیز سکتا ہے, ناصر جنگوی رحمت اللہ علیہ فرمایا نا کہ علی اسد اللہ علی شیر خدا, چے وات کی میں بیٹھا ہے خلافت گزا. جھل مندہ نہیں آگل یار, ساڑے سینے علی دا پیار دنیا جان دیے. اساں سننی علی دے حبدار. اللہ دا فضل ہے, خدا نے ساکو علی دی محبت بھی عطا فرمائیے, خدا نے صدیق دی محبت بھی عطا فرمائیے, خدا نے فاروق دی محبت بھی عطا فرمائیے, خدا نے جناب عثمان دی محبت بھی عطا فرمائیے, جناب علی دی محبت بھی عطا فرمائیے. بحمد تعالیٰ سے اس مشرف دے لوگ ہیں, خدا دی توحید کل گھن کے ولی دی ولایت تک بحمد تعالیٰ سے کسے دنال ظلم بھی نہیں کر دے, زیادتی بھی نہیں کر دے, نجائزی بھی نہیں کر دے, کسے دے خلاف زبان درازی بھی نہیں کر دے, جے کو حضور نال نسبت تھی گئی ہے. بس بحمد تعالیٰ ایمانداران دا ایہو شیو ہے, بندہ سر جھکا کے ہر نسبت مصطفیٰ دا حیا کر چھوڑے, خدا بھی راضی تھی دے, خدا دا محبوب بھی راضی تھی دے. اپنی زندگی دے وچ نماز دی پابندی, مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ دوتے محبت نال درود, گھر دے وچ خدا دے قرآن دی تلاوت, گھر دے وچ بیٹھے اماں تے بابے نال وفا. اے فتنے دا دور تے زمان ہے, سوشل میڈیا دوتے بھائی جان بالکل کھلے لفظاں نال میں جملہ بولاں, جے کو وضو دا طریقہ نہیں آندا, غسل دا طریقہ نہیں آندا, حلال تے حرام دا پتہ نہیں لگدا, او بھی دین دے 12 بجے 10 بجے اٹھ کے جناب والا کہن لے حضور دی آل دے خلاف, کہن لے حضور دے صحابہ دے خلاف, میں کہ خوف خدا کر, حضور دی کہیں نسبت دے خلاف نہ الا. تو جڑی چیز دا مکلف ہیں اپنے فرض دے ہوتے عمل کر, واجب تے عمل کر, سنت تے عمل کر, خدا دا قرآن پڑھ, والدین دے نال وفا کر, دنیا کائنات دے وچ جڑے احکام ہیں حلال کو حلال سمجھ, حرام کو حرام سمجھ, ول جڑا تیرا منصب تے مقام ہے اون دے مطابق گال کر. ہن دنیا کائنات دا یار ایک بندہ ایسا ہوے جڑا فجر کو چاہ کے شام تک معذرت دے نال حرام دی کمائی کرے تے شام ویلے وہ فیصلہ بیٹھا دیندا ہوئے جو حضور دا فلانا صحابی معاذ اللہ انجا تے حضور دی آل معاذ اللہ انجا. میں کہ یار کوئی پرکھ ہوندی ہے, کوئی ترازو ہوندا ہے, کوئی انصاف ہوندا ہے, کم از کم جملہ بندہ او علاوے جڑے جملے جتنی بندے دی طاقت بھی ہوئے, چاہیے ساڑی کوئی طاقت نہیں حضور دی نسبت دے سامنے. اساں 1400 سال بعد دے لوگ ہیں, ساکو ہر پل دے وچ احتیاط کرنی چاہیے جو اللہ ایمان دی سلامتی عطا فرما چھوڑے. آمین بجاہ نبی الامین صلی اللہ علیہ وسلم.